السلام علیکم فرینڈ، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ میں ایس ٹائم سعودی عربیہ، مدینہ منورہ توں تہاڈے نال مخاطب ہاں۔ جتھے جتھے بہہ کے ویکھ رہے ہو، سن رہے ہو، میں دعا کرنا اللہ پاک دی ذات جلدی توں جلدی تہانوں اپنے گھر بلاوے، اپنے یار دے در دی زیارت کراوے۔ باقی کجھ اہم گل، بڑی اک امپورٹنٹ بات، جیہڑے دوست اعتراض کر رہے نیں، گلہ کر رہے نیں کہ ساڈیاں کالز نہیں ریسیو کردا پیا، یا اسیں دعوت دینے آں، بلانے آں، ملن واسطے اسیں کہنے آں تے سانوں آ کے ملدا نہیں پیا۔ میں سب نوں کہیا سی کہ میں ملن واسطے کسے دے ہوٹل تے نہیں جانا یا کسے دے روم چ نہیں جانا۔ جنہے وی مینوں ملنا ہے، اوہنوں حرم پاک آؤنا پئے گا۔ اگر میں مکہ واں تے اوہ مکہ والے حرم آ جائے، اگر میں مدینہ واں تے حرم نبوی، مسجد نبوی آ جائے تے ملاقات ہو جائے گی۔ باقی کال نہ ریسیو کرن دی یا ٹائم تے میسج دا جواب نہ دین دی وجہ ایہہ وے کہ میں ایتھے عبادت کرن آیا واں، کوئی سلام دعاواں بھگتان نہیں آیا۔ تہاڈے پیار دا، تہاڈی محبت دا میں بڑا مشکور ہاں، بلکہ میں تہاڈے محبت پیار دی قدر کرنا۔ ایس طرح نہیں ہے کہ میں اگنور کرنا، لیکن جیہڑا مقصد ہے، اوہ مقصد تے نہیں نا بھلنا چاہیدا کہ اسیں ایتھے لین کی آئے ہاں۔ نریاں تصویراں بنان یا ویڈیو بنان تھوڑا آئے ہاں سعودی عربیہ۔ اینے لکھاں خرچ کر کے کی لین آئے ہاں؟ جیہڑا مقصد ہے، اوہ نہ بھلیا جائے۔ تہجد the time ہوئے، فجر the time ہوئے، ظہر، عصر، مغرب، عشاء the time ہوئے۔ سو الحمدللہ ثم الحمدللہ، اسیں اپنا جیہڑا فریضہ ہے، اوہ سر انجام دتا ہے۔ اپنی فیملی نوں میں پراپر ٹائم دے رہیا، کیونکہ میں اپنی فیملی دے نال انج اپنے آپ نوں سمجھنا کہ میں بطور خادم آیا۔ اللہ پاک دی ذات ساریاں دا قبول فرماوے۔ باقی فیر اک واری ساریاں اگے ریکویسٹ کراں گا کہ اعتراض نہیں کریدا، شکوے شکایات نہیں کریدے۔ موقع سمجھی دا، موقع دی مناسبت سمجھی دی ہے کہ ایہدے پچھے کی ریزن ہے، کی وجہ ہونی ہے، کیوں سانوں ٹائم نہیں مل رہیا۔ اللہ پاک دی ذات تہانوں ساریاں نوں ایتھے فیملی دے نال آؤن دی توفیق دے، فیر تہانوں ایہہ مجبوری وی سمجھن دی توفیق دے۔ تسیں سمجھو کہ جدوں بندہ جیہڑے مقصد واسطے آیا ہوندا ہے، جے اوہ مقصد پورا نہ ہووے تے فیر اوہ سیر سپاٹا ہویا نا۔ فوٹو شوٹ ہوئی، جیویں پکنک تے گئے، انجوائمنٹ کیتا، کھادا پیتا۔ ہاں جی، سو ایتھے آؤن دا مقصد ہے عمرہ، اور مسجد نبوی آ کے، روضہ رسول تے آ کے سلام تے دروداں دے نذرانے پیش کرن توں بعد ایتھے عبادت مقصد ہے۔ ملاقاتاں، دعوتاں یا دوستاں دے نال گپ شپ، ایہہ سب ہے ضروری ہے، فالتو نہیں، لیکن ایہہ فارغ ٹائم دی بات ہے۔ جدوں اپنا اک مقصد ٹارگٹ پورا ہو جائے تے بعد وچ کوئی وی کرو تسیں، مطلب ملاقاتاں کرو، دعوتاں کرو یا اک دوجے نال گپ شپ کرو، کوئی اعتراض نہیں۔ اللہ پاک دی ذات جی تہانوں ساریاں نوں سلامت رکھے۔ میں دعا کرنا اللہ جلدی توں جلدی تہانوں ایتھے بلاوے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جیہڑے دوست اعتراض کردے نیں پئے کالاں دا یا میسج دا یا ملاقات دا، اوہناں ساریاں دے نال ملاقاتاں وی ہون گیاں، گپ شپ وی ہوئے گی، لیکن ملاقات کرن واسطے تہانوں حرم پاک آؤنا پئے گا۔ میں کسے دے کول، کسے دے ہوٹل تے یا کسے دے روم وچ نہیں جا سکدا۔ ایہدے نال مینوں اجازت دیو، اپنا بڑا سارا خیال رکھیو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔